علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال اے سب دوستاں، ویراں، متراں دا؟ چیک کر رہے ہو جی میلانائز دی فیمیل جناب، تے نال اک رشین فیمیل۔ فائنلی الحمدللہ جناب عالی اسیں اپنا جیہڑا نا، اک منٹ ذرا۔ تے فائنلی جی اسیں اپنا، اللہ خیر کرے، لے لئے نیں تے جا رہے آں موٹر وے تے ٹاپو ٹاپ وقاص بھائی دے نال ماشاءاللہ جی۔ آؤندیاں تے اسیں کلر گھر گئے، تھوڑی دیر اوتھے رک گئے آں جی۔ کلر گھر توں لتھے اپنا کی ناں اے، چوہا سیدن کی سی؟ چوہا سیدن شاہ۔ چوہا سیدن شاہ روڈ دے اُپر اوتھے لتھے آں جی، سمبل پنڈ گئے آں بھائی دے کول، انور بھائی دے کول۔ اوتھوں اسیں لئی اے جی رشین فیمیل ایان واسطے، ٹھیک اے، ڈیرہ غازی خان بھیجنی اے، بیٹھی اے۔ بڑا ریئر کلر آ، وائٹ دے وچ ڈب نے وچ ایہدے، اوہ تہانوں جا کے چیک کراواں گے اوہدی ویڈیو وی۔ ایہہ ڈیرہ غازی خان بھیجنی اے تے الحمدللہ جی اللہ پاک دا شکر آ، خیر و عافیت نال حسن ابدال پہنچے آں جی ماشاءاللہ۔ تے حسن ابدال پہنچ کے روٹی شوٹی کھادی اے جناب۔ جیہڑے کہ دوست نے ساڈا اوہ لنک ویکھنا ہووے، ٹھیک اے، ساڈا چینل نواں پنجابی شوق وی لاگز، سکرین تے جناب تے تہاڈے اپنا نیچے ڈسکرپشن چ لنک وی مل جائے گا اوہدا، پنجابی شوق وی لاگز۔ ایہی پنجابی شوق دے سپیلنگ اے کہ وی لاگز لاؤنا تے تہاڈے ویر دا دوسرا چینل کھولنا، اوتھے وی تسیں جا کے سبسکرائب کرو۔ تہانوں پتہ چلے اسیں کس طرح جناب پہنچے آں تے کی کھادا پیتا وا، سارا کجھ جو وی ہیگا گل بات ساری تہانوں انشاءاللہ تعالیٰ پنجابی شوق وی لاگز تے مل جائے گی۔ تے ایہہ جی اپنا ٹھیک اے میلانائز فیمیل لے کے جا رہے آں رحیل بھائی واسطے، ٹھیک اے۔ رحیل بھائی جنہاں نوں کہ المعروف اک چک رام دوالی دے وچ باس دے ناں توں جانیا جاندا اے جی، وقاص بھائی دے ہمسایہ پنڈ آ جناب۔ تے وقاص بھائی نلکے گھبالے دے نیں، نال ہی اک چک رام دوالی ایہناں دا۔ تے ایہہ وقاص بھائی وی اپنے کسے دور دے وچ بڑے اچھے کرکٹر رہے نیں۔ ایسے طرح ہی اے جناب؟ جی، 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 جی۔ ہن تے آہو۔ بڈھے ہو گئے آ۔ ہن آہو۔ ہن آہو بڈھے ہو گئے آ۔ تے وقاص بھائی نے خیر باد کہہ دتا کرکٹ دی دنیا نوں۔ بہرحال بڑے اچھے اک نامی گرامی پلیئر رہے وقاص بھائی، کرکٹ دے بیٹسمین، انڈیا دے لیول تک وی جا کے کھیل کے آئے آ، دبئی وی کھیڈ کے آئے آ، ملیشیا وی گئے ہوئے آ۔ اس توں علاوہ میرے خیال اپنا اودھر، کی ناں یار، ملیشیا دے نال ہور کیہڑے ملک گئے سیگے؟ یار، تے نا ربا مارا، اوتھے گئے آ، اپنا نال بحرین گئے آ۔ بحرین، بحرین، سوری، بحرین، بحرین گئے آ۔ انٹرنیشنل لیول تک ایہناں نے جیہڑی نا کرکٹ کھیلی آ۔ بہرحال ہن ایہناں نے اینڈ کہہ دتا، خیر باد کہہ تا ماشاءاللہ۔ ہن تہانوں پتہ ہیگا دوستاں ویراں نوں کہ نعت خوانی دے وچ ہی اپنا شوق رکھدے آ تے نعت خوانی کر رہے آ تے اپنا نال اپنی گڈی رکھی اے ماشاءاللہ، گڈی چلا رہے آ تے انجوائے کر رہے آ لائف نوں۔ تے ایہہ جناب عالی میں کہیا دوستاں ویراں نال شیئر کریے کہ واپس نکلے آں، موٹر وے دا سفر نظر آ رہیا ہووے تہانوں، آہ ٹاپو ٹاپ اسیں جا رہے آں جی، اللہ خیر کرے۔ شروع شروع چ تے اسیں اپنا اوتھے کافی جیہڑا کھپے آں۔ 120 تے جا رہے آں۔ تے 120 تے جا رہے آں جی، ویکھ لو۔ ایہہ حد رفتار ہی ساڈی 120 دی ہیگی آ، اس کر کے اسیں 120 تے جا رہے آں، ہور کوئی اسیں فاسٹ ڈرائیونگ نہیں کر رہے ہیگے۔ تے اللہ خیر کرے، انشاءاللہ تعالیٰ دعا خیر نال پہنچیے۔ میں تھوڑا جیہا تہانوں موٹر دا نظارہ کرا دیواں۔ تے میں کہیا دوستاں نوں شیئر کریے، نکلے سی، کافی دوستاں دی کال آئی کہ ارسلان بھائی ساڈے کول چکر لاؤ تسیں۔ بہرحال ویرو، ٹائم بڑا شارٹ سیگا، واپس جانا وا، اس کر کے وقاص بھائی دی وی اک محفل اج رات دی، تے ساڈی کوشش اے کہ انشاءاللہ تعالیٰ اسیں محفل توں پہلے پہلے پہنچ جائیے، تاکہ جا کے وقاص بھائی ٹائم نال اپنی محفل اٹینڈ کرن تے جناب اوتھے اپنا سرکار دی بارگاہ دے وچ کوئی دو بول پیش کرن۔ تے انشاءاللہ تعالیٰ وقاص بھائی پریشان نہیں ہونا، پہنچ جاں گے آپاں سکون نال، بہت ٹائم پیا ہلے۔ تے عشاء توں بعد ہی محفل آ، کوئی نعت خواں پہلے پڑھن گے تے وقاص بھائی نوں فیر اپنا تھوڑا لیٹ وی چل جان گے تے انشاءاللہ مینج ہو جائے گا۔ تے ایہہ جی میلانائز دی فیمیل اسیں لے لئی اے، ٹھیک اے، جیہڑی اسیں لے کے جا رہے آں جی رحیل بھائی واسطے، ٹھیک اے، تسیں دیکھ لئی ہونی اے۔ تے رحیل بھائی وی ویڈیو ویکھ لین گے۔ رحیل بھائی اسیں آ رہے آں، اللہ خیر کرے، آن دی وے ہیگے آں، انشاءاللہ تعالیٰ تہاڈے کول پہنچ جائے گی تہاڈی میلانائز فیمیل۔ تے امید اے کہ دعاواں چ یاد رکھیے، بہت نائس پرسن نیں۔ تقریباً جے میں گنن لگا نا تے میں دیاں 50% ویڈیو دے وچ نا، 50% ویڈیو دے وچ پہلا ویوز جیہڑا نا اک انظر علی نیں، ایہہ اج کل بہت ساڈے ماشاءاللہ واچ کردے آ، اک عدنان ارائیں بھائی، اسیں توں بڑا واچ کردے آ اور ریگولر کمنٹ کردے آ۔ رحیل بھائی کمنٹ نہیں کردے، مینوں پہلے ویو the screen shot لے کے واٹس ایپ تے سینڈ کر دیندے تے میں کوئی ہتھ جوڑ کے نا سٹیکر بھیج دینا اوہناں نوں کہ یار تہانوں سلام آ، تسیں اخیر کر دیندے او، اینی ہی محبت کردے آ، یقین کرو۔ رحیل بھائی انج نوٹیفکیشن ڈگدا ہی اے نا، ہلے میں آپ اپنی ویڈیو نوں لائک نہیں کردا، اس توں پہلے لائک کر کے اوہنوں ویکھ لیندے ہیگے۔ تے بہت شکریہ رحیل بھائی، تہاڈی محبت دی خاطر ہی ویکھ لو اسیں اج کتھے کتھے پہنچے ہیگے آں۔ تے امید آ دوستاں ویراں نوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ I hope کہ اچھی لگی ہووے تے لائک کرو گے، نالے ساڈے اپنے ویر نوں، چینل نوں، ویر دے چینل سبسکرائب کرو گے۔ انشاءاللہ تعالیٰ کوشش کراں گے اک ڈیلی روٹین دے نال ویڈیو بنائیے۔ کافی سارے دوست اعتراض کردے آ کہ ارسلان بھائی تہاڈی ویڈیو نہیں آؤندی ہیگی۔ انشاءاللہ تعالیٰ ہن آپاں آ رہے آں اپنے چینل طرف اچھے طریقے نال۔ کوشش کراں گے کہ ڈیلی اک ویڈیو تے لازمی ہووے، دو تے روٹین ہونیاں چاہیدیاں نیں صبح شام، تے اک تے لازمی ہونی چاہیدی اے تاکہ دوستاں ویراں نال کنیکٹ رہیے۔ ایہدے نال اپنے ویر نوں اجازت دیو، اس توں پہلے کہ اندھیرا ہو جاوے، اندھیرا ہووے تے کوئی نظر نہ آوے، ویڈیو دا مزہ نہ آوے تہانوں۔ تے انشاءاللہ تعالیٰ ملدے رہواں گے اسے طرح۔ اچھی اچھی ویڈیوز لے کے تہاڈے واسطے۔ اجازت اپنے ویر نوں، دعاواں چ یاد رکھیو۔ وقاص بھائی دے نال فیر اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ۔